سیدہ دا جدوں دا ساڈا غازی لتھا ہے اسی انج جڑ گئے ہاں وسن دے قابل کیا بات ہے کیا بات ہے ہاشمیاں دی نسل وچ سجاد تو وڈا نفیس کوئی نہ عباس تو وڈا جوان کوئی نہ جوانا تواڈی جوانی دی قسم ہے جند تو وڈا نفیس کوئی نہ ان بہناں دے سامنے ماریا نے ہاتھ نال ہووے تے سینے تے آوے ہن تے ماتم دے دہاڑے بہناں دے سامنے ماریا نے ماواں دے سامنے ماریا نے تے جند تو وڈا جوان کوئی نہ آج دی رات دا صدقہ اکبر دا بابا تن کربلا لے جاوے او چکری اچ دور تو آئے ہوئے مکانیاں اکھا نال جا کے ویخ جندہ ایدہ وڈا کادہا ان دی قبر قاسم تو چھوٹی ہے جی بھائی عمران شاللہ پتر جیندہ روی او دی قبر قاسم تو چھوٹی ہے نہیں کچھ بندے انصاف نہیں کیتا یا تو امیر ہے یا میں سمجھا نہیں سکیا میں سین دا ذاکر ہو کہ منت پہ کردہ تھوڑے جدن رہ گئے نہیں آئندہ سال کوئی ہوئے نہ ہوئے پن لیون تے محمد دی ماتوں میں پہاڑ مسائب دا ہور بڑھدا من حال آیا جناب سجاد گول آدھا مولا کیا کربلا دے ہر شہید نو آپ دفنایا ہی سجادہ دن ہاں میں اپنے ہتھا نال دفن کیتا ہے مولا کیا چاچے غازی نو بھی آپ دفنایا ہی سجادہ دن ہاں میں اپنے ہتھا نال دفنایا ہے مولا میں سنے تیرے چاچے دا قد بڑا بڑا ہاں کیڑا بندہ جی دی معاشی آوے ہاتھ ہوئے تے ماتم نہ کرے سجادہ دن ہاں ساڑی نسل چ میرے چاچے تو بڑا جوان کوئی نہ من حالہ دا مولا قد بڑا ہاں وقت قبر چھوٹی کیوں ہے سجاد ماتم کیتا ہے عقل مار کے دے نہ روا میں جتنا لپا ہے میں اتنا دفنا ہے سیدہ دا میرے چاچے دے جوڑ سلامت کوئی نہ ہے واہ بھائی واہ واہ بھائی واہ ایو حق ہے ایو حق ہے ایو حق ہے میرے چاچے دے جوڑ سلامت کوئی نہ ہے شہادت نہیں دو جملے موڑھے تے مشک ڈھال نیزہ تلوار ہاتھ چ اصغر دی بہن دا ہاتھ مسائب تے میں پڑھ چھوڑے جدہ اصغر دی بہن دا ہاتھ نب کے عباس حسین کو لائن شبیر تو کرسی چھوٹ گئی ہے نجف دے پاس منہ کر گیا دا بابا ہون میں غریب مرحبا مرحبا میرا غازی ٹوریا ہوئے نئے عباس تیری سفارش تو صدقے غازی ٹور چلے ہیں مولا اجازت وین نہیں بان دیں دے 2.5 گھنٹے دا مضمون ہے جناب عباس دی شہادت وین نہیں سنیں دے غازی اے ڈھال کیوں چاہیے عباس اے نیزہ کیوں چاہیے غازی تلوار کیوں چاہیے عباس جنگ لڑنی ہے مولا غازی دا واسطہ ہی میرا لفظ آیا نہ کری عباس جنگ لڑنی ہے
حسین دا غازی تلوار اپنی بھی رکھ میری بھی رکھ نیزہ اپنا بھی رکھ میرا بھی رکھ تلوار اپنی بھی رکھ میری بھی رکھ حسین دا عباس ایک گل دا دھیان رکھی میدان چ ہتھیار اتنے استعمال کری جتنا بہن بدلا دیوی سیدہ دا غازی تو اینانو میدان چ مارنا ہے اینا ساڑیاں بہنانو حوصلہ حوصلہ بیٹا حوصلہ جوانی مانے تو انہاں میدان چ مارنا ہے انہاں ساڑیاں بہنانو بازار اللہ دے حوالے نہیں پڑھدا کیویں ٹرے نہیں پڑھدا کہیں چڑھایا پر ایک گل کلا بہ کے سوچی میری ہر شہید دی تیاری 9 کناتا ہن بی بی پاک دے خیمے دے چواں پاسے کتنیاں 9 کناتا سنے علی اکبر ہر شہید دی تیاری انہ کناتا چو ہوئی ہے عباس دی تیاری آن دی مان دے خیمے بھی چو ہوئی نہیں میرا دل بابا جی پڑھنتے پر مجبور ہو گیا مت آخری ہوئے جڑا علی دی دھی دے خیمے چ ام البنین دے پتر دا گھوڑا آیا بی بی ماتم شروع کیتا آن دی ماں واگ نب گیا دیئے بھینین دا مان سلامت رہے واہ بھائی واہ تے ایک منت اجڑی تے لائی وانج کیڑی بی بی آدھی غازی کل ملنے نزیو او قیدیاں والے کی میں پامنے ہیں نہ سمجھ کی میں بولنے نال شرابی اللہمان اللہمان مقامہ بھائی آخری سلام میں لفظ کی پڑھے ہیں میں پتر قربان کر دے وہاں لفظ میں کی پڑھ گیا علی دی اولاد نو انج کر گیا دن میرا آخری سلام شبیر دی پگ لے گئی ون عباس میری کوئی بہن مر جاسی لفظ میں نے ہونے سین دیتا ہے تے میں ہون پڑھن لگا شبیر دن غازی گھوڑا ٹور متے کوئی میری بہن مر جائے فاتح شام بی بی آدھی دھیان نال ویخ ترائے مر گئی بی بی آدھی جتھے غازی نہیں رہنا میرا جیون کوئی اللہ مان اللہ مان دریا وچ گھوڑا لایا جناب عباس دے گھوڑے نے دریا وچ پیر مارے ادمت ساکبہ غازی آدن کیا پہ کریں ہیں آدھے مولا جڑا اے پانی میرے پیران دی وجہ نال تیرے کپڑے تے پہ پوندے مولا اس پانی نال تیری آباد تر ہوئے سی مولا تیرے کپڑے پانی اچھ ڈوب ویسن مولا پانی خیمے جاوے نہ جاوے تیری لاش
حسین گھن ویسی اندے تو بڑا مصائب حبیب رضا نو یاد کوئی نہیں غازی دا گھوڑا دا مولا تیری آباد دامن اصغر دی بہن اصغر دے منہ وچ نچوڑ سی حسین دے پتر دی پیاس بوجھ ویسی مشک رکھیے میدان چائن جنگ ہوئی کوئی نہیں قاسم زین تے ہا تے قاسم ہا زمین تے آیا تقسیم ہو گیا ام البنین دا پتر گھوڑے دی زین چہا تقسیم ہو گیا کہ ویلے دے اکبر دی ویل کھبا بازو کلم ہویا قاسم دی ویل اتھا مشکے ہن میں مر جاواں تے اگلے لفظ نہ پڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ دی قسم پیر سجاد شاہ جی کربلا دا سارا ظلم اکٹھا کریے وط بھی اتنا نہیں بندا جتنا صرف عباس تے ہویا ہے کیونکہ 9 لاکھ جان دا ہی ہوئے جن دے آسر دے حسین بہنہ نو لے کے ایک حرام زادے عباس دی کانڈے چھ نیزہ مارے آئے ایک بے غیر تیر مارے آئے جڑا سجیہ کھچ لگائے حرمل حرام زادے عباس دے سینے چھ تیر مارے آئے جڑا کانڈی چھ نکلے آئے حقل مار گیا دا بابا اوکھا پیا موقع حاضری حوصلہ بھائی ایک وین کریے بازو کٹے گئے آنکھ تیر سینے میں تیر پیر رکاباں پھس گئے جدو آن دی ماں دا خیمہ نیڑے آئے غازی آدھا گھوڑا میں زندگی چتن کچھ نہیں آکھیا میرے آخری صاحب ہے چل دن اللہ دا نائی مینو ایتھے نہ لہاوی اور مینو زین تو لاندا علی دی دھی نہ ویکھے مینو اوتھے لے چل جتے ساری فوجے عباس دا گھوڑا بھج پیا جند گول نیزہ ہاؤس غازی نو نیزہ مارے آئے جند گول تلوار آئی اس تلوار ماریے غازی آدھا آؤ من مارو اکبر دے بابے نو کوئی نہ حوصلہ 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 بیٹا حوصلہ کچھ قدمہ دے آئے بھیرادہ بازو لے سینے نہ لایا وقت کچھ قدمہ دے گئے دوجہ بازو ملے ہیں بابا جی اس بازو دی مٹھی بند ہائی تے ان دے وچ علم ہا شبیر بھرا دے بازو انجائے سیدہ دا میرا اللہ تو گواہ رہی اے نہ بازوہ دے مان آئی میری سکینہ نو سر جائزانو تے رکھے فرمایا عباس کربلا دے غریب دا سلام ہوئی مولا حسین تے غریب ایک واری میری آنکھ چو تیر کٹ میں ویکھاں غریب کے جائے ہوندے فرمایا غازی میں اللہ دیا حسرتاں پوریاں کی دیاں تو ایک میری کار مولا بسم اللہ فرمایا غازی میں نے ایک واری بھرا ساڑ آدھا میرے ہاتھوں دے میں پیران دلا گیا آدھا میں تیری کنیز دا پترا
بابا جی میں جھوٹ بولا میرے پتر مر جان آج کچھ بندے بکواس کر دین غازی سید نہیں آج کچھ بندے بکواس کر دین عباس معصوم نہیں میں جھوٹ بولا میں نے چکری والے ممبر تے موت آوے 9 باری حسین آکھے غازی میں نے پھرا ساڈ عباس آدن مولا بار بار حکم کیوں کریں دے ہو شبیر آدن غازی میں دن اس تو آدھا میں نے پھرا ساڈ تاکہ معاشر والے دن میں نبیاں بچ سر اچھا کر کے آکھاں میں عباس دا پھرا او میرا علمہ والا پھرا او میرا نشانہ والا بھرا سڑیا بہن سڑیا تیر چھکیا گل مک گئی 2 یا 3 منٹ ایک دعا منگو شاءاللہ کسے بھرا دے ہتھاں وچ او دا بھرا نہ مرے دوجی دعا منگ شاءاللہ کسے بہن نو کوئی اے نہ آکھے جاگ تیرا بھرا مر گیا عباس دے چہرے دا رنگ تبدیل ہویا لڑکنا دا ہٹا کے علی دی دھی ڈٹھا اکبر دے پیونو آدھیے میں موسنا مادی موسنا دھیاں تیک منت ہمشیر دلا جا او ساتھ بہوے سان ہین غازی دے توڑے ایک احسان شام دیاں گلیاں وچ تے ایک منت ہمشیر تے لاجا کیڑی بی بی آدھیے میں اپنی چادر تینو دینیا تے عباس دا کفانا کر لماتم نہیں کچھ بندے ماتم نہیں کیتا حسین کٹے بازو چین حسین کٹے بازو چین تیر علی اکھ چمیے غازی تو علی دا پتر ہے میں علی دا پتر ہاں آؤ بھئی ایک بین کریے میں نے ایک گل دا جواب دے مولا کیڑی گل دا سیدہ دا تیرے بازو کی میں چاوا دس غازی ویرن بازو کی میں چاوا دس غازی ویرن بازو کی میں چاوا دس غازی ویرن سیدہ دیا انصاف کر پھٹی ہوئی مشک نکی میں جاگے پھٹی ہوئی مشک نکی میں جاگے بازو تیرے سینے لاکے بازو تیرے سینے لاکے او بن فضل کو کیا دکھلاوا میں غازی ماتم کرنا میں غازی اینج نہیں سیدہ دیا عباس تو ٹر چلے او جیڑی میری 4 سال دی دھی ہے